دن کہ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ دا زمانہ آئی وہ ایک دن بیٹھے آن بڑی موج تے کتا ایک ہر وقت انہاں دی مجلس دے نال سامنے باندھا رہندا ہے کتا اتھے رہندا ہے آپ ایک دن بڑی موج چان مستی دی کیفیت چان تے اچانک اس مستی دی کیفیت کتے تے نگاہ پہ گئی تے کتے نو فیض منتقل ہو گئے۔ حضرت حاجی امداد اللہ صاحب فرماندے ہیں کہ اس نگاہ تو بعد اس کتے دی حالت یہ آئی کہ ہائی تا پہلے بھی اسے شہر دا کتا، لیکن اس رات تو بعد نگاہ پہن تو بعد اس دی حالت اتنی بدل گئی کہ شہر دے جس چوکچ کتا جا بویا 20-30-40 کتے شہر دے سارے اس دے سامنے ادب نال آتے بہ جاندے، شہر دے کتے او دے سامنے ٹنگاں جوڑ تے ادب دے نال ارد گرد ہلکا بناتے بہ جاندے۔ ذرا نکتہ سمجھو، گال سمجھ آئیے کہ نہیں؟ یعنی اس کتے تے نگاہ اللہ دے ولی دی پئی، اس نگاہ نے اس کتے دی تقدیر نو، اس کتے دی نگاہ نو، اس کتے دی حالت نو اتنا بدل دیتا کہ جتھے وہ کتا باندھا ہے وہ 40 کتا شہر دا ادب دے نال اس کتے دے ارد گرد ہلکا بناتے بہ جاتا ہے۔ یہ دا مطلب ہے وہ شہر دے کتیاں نو بھی تو کوئی سمجھ آندی آئی نا جڑے باندھے ہیں، وہ عام شہر دے نگاہ انہاں دے تے نہیں پئی، عام کتیاں تے نگاہ تے ایک کتے تے پئی آئی، مگر عام کتیاں نو بھی اتنی پہچان ہو گئی آئی اے کتا ہن او کتا نہیں رہا۔ ہائے ہائے ہائے، باویں ہائی تا ساں چو بے کتیاں ورگا کتا ہی آئی نا، کوئی بکری شے تا کوئی نہ آئی، پلید نجس کتا آئی، تو کتیاں نو اتنی سمجھ تا آ گئی کہ اس نگاہ پہ جان تو بعد باویں ساں وچوں آئی ساں جیا آئی، مگر نگاہ پہ گئی تو ہوں نہ ساں جیا رہا نہ ساں وچوں ہونے وکھرا ہو گیا۔ نگاہ دے نال کتے دی کایا پلٹ گئی، اے راز تا عام کتیاں نو بھی سمجھ آ گیا، مگر او با یزید بستامی دے دور دے کتیاں انہاں نو بھی سمجھ آ گئی جس کتے تے بھی کامل دی نگاہ پہ جاوے او کتا بھی عام کتیاں ورگا نہیں رہندا۔ اے ناداں انسان، کتے تے کامل دی نگاہ پہ جاوے او عام کتیاں جیا کتا نہیں رہندا۔ کہ خیال ہے اگر انسان تے کامل دی نگاہ پہ جاوے او عام انسانہ ورگا انسان کے میرا